عليك يا رسول اللہ کیا بات ہے وسلم عليك يا حبیب اللہ آل نبی اولاد علی تشریف فرمانے سرکار دی نعت میں پیش کر چکا ہوں. میرا دل کرتا ہے کہ میں چند اشار انہاں دے دادے دا ذکر کراں. سبحان اللہ. حسنی حسینی سید نے یقیناً کہ فقیر تے ہوندہ ہی ہوئے جنہوں ویکھیاں خدا یاد آوے. کہ سادا جو پیشوائے او حسین بادشاہ. سبحان اللہ سبحان اللہ. قصیدہ اس محرم پہ لکھا گئے الحمدللہ. سائیاں نے لکھوایا تے میں لکھا ہے. کیا بات ہے. آزمی صاحب اندر تشریف فرمانے سن کے انشاءاللہ دعا ضرور دیں گے. کہ سادا جو پیشوائے او حسین بادشاہ. سادا جو پیشوائے او حسین بادشاہ. کہ دنیا دا شہنشاہ او حسین بادشاہ. سادا او حسین بادشاہ. جیڑا بندہ حسینی بیٹھا در اچھی آواز نہ بولے حسین بادشاہ. سبحان اللہ. ساڈا جو پیشوا او حسین بادشاہ. کہ کائنات نالو وکھری سیدہ دی کہانی محشر تے یاد راسی شبیر دی زمانی جو اسلام دی بقائے او حسین بادشاہ. ساڈا جو پیشوائے او حسین بادشاہ. سبحان اللہ سبحان اللہ. بسم اللہ. کہ عرشی تے فرشی سارے عرشی تے فرشی سارے اس درد غلام. عرشی تے فرشی سارے اس درد غلام. نوری تے ناری رل کے پیدے جدے سلام. کیوں سلام میں یہ پہن کیا انہوں کو مجبوری ہے. کہ عرشی تے فرشی سارے اس درد غلام. نوری تے ناری رل کے پیدے جدے سلام. عرشی تے فرشی سارے اس درد غلام. نوری تے ناری رل کے
جگر جو پیشوا کل او حسین بادشاہ سبحان اللہ جو پیشوا او حسین بادشاہ سبحان اللہ پنج تن دی جو محبت واہ واہ قبلہ شیر مقطع ہے آخری شیر ہے قبلہ یقیناً کے دعا گینن واسطے پنج تن دی جو محبت پنج تن دی جو میں پنج تن کا نیاز مند ہوں میری وصیت قبول جانا یہ میری بخشش کا ہے وسیلہ کفن کے آگے حسین لکھنا سبحان اللہ پنج تن دی جو محبت واہ واہ اے ہو ظفر ایمان اینا دیئے شریعت اینا دائی قرآن کیا بات ہے اینا دی ہے شریعت اینا دائی قرآن جی کشمیری صاحب سبحان اللہ پنج تنے دی جو محبت اے ہو ظفر ایمان اینا دیئے شریعت اینا دائی قرآن کہ خالق جو رسائے اے حسین بادشاہ کہ ساڈا جو پیشوائے او حسین بادشاہ